الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آباد نال سب پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله بلند آباد نال پڑھی الصلاة والسلام علیک یا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخریق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز محترم علماء کرام نادخانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین گرامی اجدائی پکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ جس گاؤں نتھو کلیر دے اندر انعقاد پذیر میں شکر گزارا آج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا محترم المقام جناب محمد ارشد صاحب محمد امجد محمد فاروق محمد بلال محمد الیاس محمد عثمان محمد اصغر علی محمد عمران محمد سجاد محمد زاہد محمد امجد فاروق محمد عقیل اور محمد اسلم ان تمام احباب نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا منو اور احباب نے نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دے میلاد شریف دی رات دا صدقہ اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے بھائی محمد عمران صاحب اور انہا دی ساری ٹیم اور ساری انتظامیہ ساری گاؤں والے نے بہترین انتظام نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد شریف دا فرمائے یقیناً کئی دنہ دیا محنتاں دے بعد اس طرح دیا محافل سجدیاں اللہ رب العزت سارے دی محنت اور کاوش نو قبول فرما کے اجر کثیر عطا فرمائے میرے تو قبل آپا باب نے برادرم نقیب ملت محمد عابد جلالی صاحب اور ثنا خانہ نے رسول دے امیر میرے برادر جناب محمد افضل قادری صاحب دی حسین آوازاں دے اندر نبی کریم علیہ السلام دی مدحت نو سماعت فرمایا سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دا صدقہ اللہ تمام دے نطق اور لحن دے اندر برکات نصیب فرمائے حضرین محتشم منشا یہی ہے سلسلہ قیل و کال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی
اسی سارے کٹھے اپنے محبوب دا ذکر کرنے واسطے اور محبوباں دے ذکر واسطے دلیل دی ضرورت نہیں ہوندی، دل دی ضرورت ہوندی ہے۔ نبی کریم علیہ السلام دے میلاد شریف دی محفل نو سجا کے اسی حضور دے ذکر نو بلند کر نہیں آندے، کیونکہ انہاں دے رب نے انہاں دے ذکر نو اتنی بلندی عطا فرما دیتی کہ ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر، ذکر اونچا ہے تیرا، بول ہے بالا تیرا۔ اللہ نے اپنے محبوب دے ذکر نو بلندیاں عطا فرمائی کہ جڑا حضور دا ذکر کرے رب دے بخت بلند فرما دے دے۔ جبریل و نبی کریم علیہ السلام نے پوچھا کہ جبریل اللہ نے میرا ذکر کتنا بلند فرمائے؟ عرض کیتی ہے حبیبہ تیرا رب فرما رہے کہ اذا ذکرت ذکرت معی، اللہ فرماندہ سونے میں تیرے ذکر نو اتنا بلند کیتا ہے کہ جتھے میں خدا دا ذکر ہوئے گا نال مصطفیٰ دا ذکر ضرور ہوئے گا۔ اور صوفیاء نے دا ترجمہ انج فرمائے کہ رب فرما رہے سونے میں اپنا ذکر بھی اوہی قبول کرانگا جڑا تیرے ذکر دے نال کیتا جاوے گا۔ اسی نبی کریم علیہ السلام دا ذکر کر کے اپنے بختان دی بلندی واسطے حاضر ہوں۔ سر شام تو ہون تک تساں جتنا بھی وقت گزارے اس محفل مبارکہ چ یقین کرو جتنے سانس لینے سارے ثواب لکھے گئے۔ خوش بخت نے جنہ دیاں زندگی دیاں راتاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک چ گزر جاون۔ اسی اتھے ثواب بھی کما رہے ہیں تے گناہ نہ کر کے، گناہ نہ کرنا بھی نیکی ہے، تو اسی ثواب بھی کما رہے ہیں تے گناہ نہ کر کے جتنی دیر محفل چ بیٹھے ہیں گناہاں تو بچ کے بھی اسی ثواب کما رہے ہیں۔ انہوں دوستہ نے آکھا کہ او ہی سناؤ جو تساں جمعہ شریف دے اندر اس جمعہ المبارک نو سنائے، تو میں انشاءاللہ العزیز تو انہوں خالص میلاد نبی کریم علیہ السلام دا عرض کرنا ہے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بڑی معروف پڑھنے دا شرف حاصل کیتا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا علم یجدک یتیما فآوا، فرمایا محبوب کریم علیہ السلام کیا اسا تہانوں یتیم نہ پایا اور پھر تہانوں اسا اپنے آسرے عطا فرمائے، سہارے عطا فرمائے۔ اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو یتیم پیدا فرمایا۔ ساڑی عام زبان دے اندر یتیم انہوں کیا جاندے کہ جدہ باپ دنیا تو چلا جاوے، حالانکہ بعد اہل لغت نے جدی ماں چلی جائے وہ دے واسطے بھی لفظ یتیم بولے آئے۔ علماء نے اس آیت مبارکہ دیاں تفسیر کافی اقبال نقل فرمائے کہ علم یجد کا یتیما فآوا، اللہ نے اپنے محبوب نو کیوں فرمایا کہ محبوب اسا تہانوں یتیم پایا پھر اسا تہانوں آسرے اور سہارے عطا فرمائے۔ علماء نے فرمایا کہ جدو نبی کریم علیہ السلام دنیا تے تشریف لے کے چونکہ نبی پاک دی ولادت تو پہلے آپ دے والد گرامی دا انتقال ہو گیا، وصال ہو گیا، تو اللہ نے ارشاد فرمایا کہ محبوب اسا تہانوں اس حالت چ یتیمی دی حالت چ پایا تے پھر اپنا کرم تے فضل فرما کے اسا تہانوں حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر بھیجیا، اتھے تہانوں پال کے اسا اپنی رحمت دے سہارے تے ناز اٹھا کے پالیا۔ بعض علماء نے فرمایا کہ جدو نبی کریم علیہ السلام تے وحی دا نزول ہویا تے حضور دی چاچی ام جمیل نے نبی کریم علیہ السلام نو اتانا دیتا تے میں نہ ماریا کہنے لگی وحی رک گئی ہے تے تیرے رب نے تینوں چھوڑ دیتا ہے۔ اللہ نے فرمایا کہ علم یجد کا یتیما فآوا، کملی والے جدو تو یتیم پیدا ہویا سا تیرے رب نے تینوں ادو نہیں سی چھوڑیا، ہون تا تو میری نبوت دا اعلان تے میری رسالت دا اعلان کر لیا ہے، ہون تیرا رب تینوں کیوں چھوڑ سکتا ہے۔ اللہ نے اپنے یار نو تسلیاں بھی عطا فرمائیاں۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى دے وعدے بھی ارشاد فرما کے محبوب نو تسلی بھی عطا فرما دیتی۔ بعض علماء نے فرمایا کہ یہ لفظ یتیم ہے مگر یہ ترجمہ اسی کرانگے در یتیم، کیونکہ لغت اندر یتیم ہیرے نو بھی کیا جاندہ ہے، قیمتی ہیرے نو، در یتیم اس تو بھی زیادہ قیمتی ہیرہ۔ تو اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو یتیم بھی پیدا فرمایا مگر در یتیم بنایا کہ ساری کائنات دے یتیم اسے یتیم دے بوے تے پلیا کرنگے۔ اس واسطے بھی یتیم پیدا کیتا کہ ساری زندگی جدو محبوبہ تیری بارگاہ کوئی یتیم آوے سونیا تسی کدھر انہوں ڈانٹ نہ دیا جے اس یتیم نو ویکھ کے تو انہوں اپنی یتیمی یاد آ جاوے۔
نبی کریم علیہ السلام نے فرمایا کہ کوئی ایک نبی بھی ایسا نہیں جنہیں بکریاں نہ چاریاں ہوں. نبیاں دی عظمت بڑی ہے، پھر بکریاں کیوں چاریاں؟ علماء نے ایدی توجیہ دے اندر ارشاد فرمایا کہ اصل وچ بکری بڑا نازک مزاج جانور ہے. نبوت دے اندر تے مزاج دی پہلے بڑی نزاکت ہے، مگر بکری دا قرب تے بکری نو نبوت دا قرب اس واسطے دیتا کہ نبوت دے کام وچ سختیاں بھی آونیاں نے مگر نبوت دا مزاج نرم رہے. تائیوں تے جدو چادر میرے نبی دے گلے چ ڈال کے تے کافر نے حضور نو اس طرح چادر نو لپیٹ کے تے سرکار دے گلے نو دبایا تے حضور دا سانس مبارک بھی رک گیا، گلے مبارک تے نشان بھی پہ گئے. صحابہ دا دل کرے سے یہودی نو قتل کر دے گئے، پر میرے نبی نے ارشاد فرمایا خبردار انہوں کو کچھ آکھے نہ. عرض کی تھی یا رسول اللہ کیوں نہیں کہندے دے؟ فرمایا محمد دی رحمت دی چادر تے داغ لگ جاندہ ہے. اتنی طبیعت ہے نزاکت ہے، اتنی نازک مزاجی ہے، اتنی لطیف طبیعت میرے نبی دی. کیوں؟ اللہ نے ارشاد فرمایا محبوب اسا تو ہانو یتیم اس واسطے بھی پیدا فرمایا کہ کدو یتیم کوئی اکھڑے مزاج والا کوئی اکھڑ مزاج بھی آ جائے تو ہاڈے مزاج جو سختی نہ آوے. گرامی قدر حضرات، تائیوں تے جدو یتیم مصطفیٰ دے بوے تے آندے سرکار انہا پیار فرما دے نے، بلکہ آپ ہی پیار نہیں تبلیغ بھی فرمایا جڑا یتیم دے سر تے شفقت دا ہاتھ رکھے، جتنے وال ہاتھ دے نیچے آجاں رب انہیں صغیرہ گناہ معاف فرما دے دے. اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو یتیم پیدا فرمایا تو یہ بھی حضور دی عظمت ہے. لوگ یتیم پیدا ہومن تے انہاں واسطے عیب ہے، پر مصطفیٰ واسطے عیب نہیں، اس سرکار دی شان تے عظمت ہے. سنیے قرآن پڑھا بھائی. اے میں اپنا رانجہ راضی پہ کردہ سا، توڑا رانجہ کی میں راضی ہوں دو میں نو پاتا ہے بھائی. ایک کوشش کرو بھلا سبحان اللہ کہہ من دی. میرا خیال ہے دوسرے سال 2 سال بعد آیا میں 3 سال بعد بڑا یاد ہے بھائی ماشاءاللہ. ہن 3 سال تو سبحان اللہ بھی جوڑ کے رکھی ہوئے گی، وہ ساری میں نو دے دے میں نال لے جاؤں بھائی. اچھا جنہوں یاد ہے کہ میں ہاتھ نال ہی کروں لے کے ٹوریا سا ہوں، وہ اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولے سبحان اللہ. اسٹیج والے ہو تسی بھی بھائی ہیں تھوڑا تھوڑا اسرا بھائی منو سارے کرو، تسی میرے قریب گوانڈی لگ دیو تے گوانڈی دا حق بھی بہت آؤں گا. منو پتہ لگے میں اپنے اچھی بیٹھا انج دی سبحان اللہ کہو کہ مدینے آواز چلی جاوے تے میں تو نومہ حلیمہ دے بیڑے چھاڑا ہوا. جیڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ دا ہاتھ چوکے سہارا کرو تے اونچا بولو سبحان اللہ. نہ بھائی نہ، میں پچھلے سال جیڑی سبحان اللہ سنی سی نا او والی آواز نہیں آئی، زور لگا کے بولو سبحان اللہ. جیدہ کھائیے او دا جیدی امی نے دسے نا کہ تینو ساری زندگی میں پالے مصطفیٰ دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. گرامی قدر حضرات سنیے قرآن. اللہ نے رجا فرمایا لم یجد کا یتیما پنجابی جیدہ ترجمہ جو کرا کہ آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا، آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا، آپ سی یتیم تے یتیم ہتھی پالدا. کوئی بھی نہیں سونا ساڈے نبی نال دا، کوئی بھی نہیں سونا اے ساڈے نبی. جدہ جدہ ایمان رل کے میرے نال پڑے کوئی بھی نہیں سونا اے ساڈے نبی نال دا. اللہ نے رجا فرمایا علم یجد کا یتیما فآوا. کونے دیوالی جدو ماں دی گودی دے اندر آئے تے نبی کریم یتیمی دی حالت دے اندر آئے، سرکار دے دادا جان پیغام ملے آئے. اس ویلے کعبے دا طواف کر رہے نہیں، پیغام ملے ادرا جلدی آیا جے
امام ابن حشام نے لکھے آؤ ایک چھوٹی جی بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آیا جائے اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے نبی کریم دے دادا جان تیز قدم چل دے آ رہے نتھو کلیر والے ہو بابا 90 سال دا ہوئے او دے 10 پترے ہون سب تو چھوٹا عبداللہ ہوئے سب تو سونا عبداللہ ہوئے سب تو لڑلا عبداللہ ہوئے عبداللہ شادی دے 3 مہینے بعد 25 سال دی جوانی چ دنیا تو ٹر جاوے او دے جان تو بعد اللہ نو محمد ورگا پتر دے وے دسو دادے نو کیویں دے چا چڑے ہون گے نبی پاک دے دادا جان تیز قدم نال ٹر دے آ جدوں اپنے گھر آئے فرماندے نے میں دروازے چ پہنچیا انج کسے جویں میرے سینے تے دھکا مارے آئے فرماندے نے دھکے نہ مارو میرا پوترا آیا ہے میں ویکھنے آیا ہاتھ پھیرا بھی تو آواز آئی رج رج ویکھے آج پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے نبی پاک دے دادا جی کمرے چھے آئے سیدہ آمینہ متھے دے پیار کیتا فرمایا بیٹی آمینہ لیا میرا پتر میری گودی چ دے دے نان کملی والا چکے دادے جی گود چ رکھے آئے نالے چھم چھم اچھرو آگے فرمایا آمینہ رونی کیوں ہے نبی پاک دی امی عرض کر دیا نے بابا جان میں رونی میرا پتر جم دیا یتیم ہے میں رونی ابو کنو آکھیا کرے گا میں رونی کدے سینے تے سایا کرے گا میں رونی کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا میں رونی کون دیا میٹھیاں گلاں سنے گا میں رونی کون انو سارا کرائے گا میں رونی کون کھلونے لاکے دے گا کون دی انگلی پھڑ کے ٹریا کرے گا کمرے دنوں کر کے آواز آئی آمینہ رونا اے سادہ محبوب ہے اے ابو نہیں آکھے گا اے احد آکھے گا اے دا سینے تے سونو دل کرے گا اپنے کعبے دی حکیم جو سلاؤ دیواں گا اے دا انگلی پھڑ کے ٹرنو جی کرے گا میں اے دی انگلی دے اشارے تے درختان ٹور دیواں گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھراں تو کلمے پڑھا دیواں گا اے دا کھیڈانو جی کرے گا چن کھڑونا بنا دیواں گا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا دا سبحان اللہ علام یجدک یتیمن فآوا میں انجے دیئے یتیمیاں نو سہارے دے ماغا پھر ایسے نازنال پالیا لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے ایڈی ڈلی سبحان اللہ دا میں گا کی نہیں ہے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اجے میں شروع ہویا تو میں تانوں چیک کر رہا ہوں تو تقریر کیویں دی سننی ہے مینوں اوویں دی بھی آوندی ہے جویں دی سبحان اللہ تسی بول دے ہوئے تے جو تساں واقعی تقریر سنی ہے پھر اونچا اونچا میرے نال بولی جو سبحان اللہ اپنے پنڈ چ پیغام بھیجو نا مدینہ کے کملی والے تیرے عاشق تیرا ذکر سن کے ویکھ کیویں لذت پہ لیندے تے سبحان اللہ کہہ رہے آر ویکڑی رحمت اللہ علیہ فرما دینے آئے او محبوب اے حبیب ربانا ہمی روز حشردہ آپ یتیم آتائیں ہاتھ سرے تے تردہ آپ یتیم آتائیں ہاتھ سرے تے تردہ مدینہ طیبہ دی گلی ہے
کون ہے والی صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دی گلی وچ نہ دیوارے مسجد نبی نہ ٹیک لگا کے بیٹھے بھائی گزارش ہے ایک منٹ جی ایک کام پہلے کرنے والے ہوندے نے اے بھائی دی میرے وال ذرا توجہ کرواؤ جی نہ تھی میری گزارش دیکھو سارے تواڈے ول ویکھن لگ پے نے بس کرو یار بیٹا اے بچے نوں چپ کراؤ جی تواڈے کول بیٹھے نے تسی وڈے ہو نا گزارش ہے ویکھو بھائی گزارش میری ایک سن لو غور نال اے نبی پاک دے میلاد دی محفل ہے ٹھیک ہے علامہ اقبال قلندر لاہوری تے سیالکوٹ دے درویش آپ نے فرمایا کہ خاموش اے دل بری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں یہ جڑی میلاد شریف دی محفل ہوندی ہے نا اتھے اونچی آواز نہ بولنا تے بڑی دور دی بات ہے دل بھی اونچی آواز نہ دھڑک جاوے تے بے ادبی ہو جاندی ہے تسی بھائی کدے تسی بھی تھوڑا بیٹھ جو نا تواڈے پچھلے جڑے ساتھی نے تواڈی وجہ تو تکلیف وچ نے بھائی تسی چپ کرو میں کروا رہا نا میرا بھی میں کروا رہا ہاں یہ او جڑے پیچھے ساتھی بزرگ تنگ نے انہاں نوں اگے بھیج دیو تاکہ انہاں نوں تکلیف نہ ہوے بھائی تسی میرے وال ویکھو بھائی سارے ایتھے دل بھی اونچی آواز نہ دھڑک جائے تے بے ادبی ہو جاندی ہے یہ حضور دی محفل ہے ایتھے ایمان ہے نا کہ حضور دی محفل ہوے تے حضور جا تے آ جاندے نے تے یا اپنے گنبد خضرا چ بیٹھ کے ویکھدے ضرور نے ہے نا تے جدوں حضور ویکھدے ہون تے امتی نہ ویکھے پھر بدبخت نہ ہو امتی وہ بدبخت امتی ہے ساری رات حضور دا ذکر سندا رہے تے جدوں سرکار توجہ فرماوے تے اودی توجہ کسے ہور پاسے ہو جاوے لہذا جدوں محفل میلاد چ بہو تے ہمتا نو گوش ہو کے بیٹھیا کرو جسم دے کناں نال نہیں دل دے کناں نال حضور دا ذکر سنیا کرو کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم مدینہ شریف دی گلی چ بیٹھے تے سامنے بچے پہ کھیل دے اس رسول دی عظمت ویکھ کے دا پھرن ٹرن نو دل کرے تے خدا دے عرش تساں نے جوڑیاں پھر کے آ جاوے تے اس رسول دی عاجزی ویکھ دا بیٹھن نو دل کرے تے مدینے دی گلی چ بیٹھ جاندا ہے میرے آقا مدینہ شریف دی گلی مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے بیٹھے بچے کھیلے تے ایک صحابی گزرے تے اپنے بچے نو کھیلدا ویکھ کے فرمایا چل گھر چل بڑا کھیڈ لے نبی کریم فرما لگے کھیلن دے صحابی چلے گئے تھوڑی دیر دے بعد دوبارہ آئے تے ویکھے حضور بھی بیٹھے تے بچہ بھی پیا کھیلے حضور بچہ نو کھیڑ دا پہ ویکھ دے صحابی اپنے بچے نو کہنے لگے چل صبح دا کھیلنے چل گھر حضور نے فرمایا کھیلن دے صحابی چلے گئے تیسری باری صحابی رسول جدو شام ویلے گزرے تے ویکھے حضور بھی بیٹھے تے بچے بھی کھیل گئے ہن اپنے بچے وال جان تو پہلے خیال کیتا ویکھا ماہی دی کی مرضی ہے سرکار وال ویکھیا تے نبی کریم نے فرمایا چلو لے جاؤ بچے نو انگلی نال لگایا تے حضور دی بارگاہ چ لے آئی عرض کیتی یا رسول اللہ یہ دو باری کیوں نہیں لے کے جان دیتا سرکار دی آنکھاں چ چھم چھم اتھرو آگے تے میرے کریم نے فرمایا تینوں کی لگدا میں گلی چ سویر دا ایویں بیٹھا عرض کیتی سونیا کی وجہ فرمایا او ویکھ نہ بچیاں چ ایک یتیم پیا کھیڈدا ہے جے تو اپنے پتر نو لے جاندو تے اس یتیم نو خیال ہونا سی کدے میرا بھی ابو ہوندا تے مینوں بھی لینا ہوندا فرمایا میں سویر دا گلی چ اس یتیم واسطے بیٹھا کہ انہوں خیال آوے جدا کوئی نہ ہوئے او دا قبلی والا تے بیٹھا ہی ہے نا او دا سونا تے بیٹھا ہی ہے نا گرامی قدر حضرات کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم آپ تے یتیم نے پر کائنات دے سارے یتیم ایسے یتیم دے بوئے تے پل دے نے کون ہے دیوالی جدو اپنی امی جان دی گودی چاہے نا تے حضور دے دادا جان تشریف لکھے آئے میں تو انہوں چونکہ انہوں نے میں نے آکھیا سے اجمہ حلیمہ دا ذکر سانو سنانا میں اس واسطے اتھو بعد آگاد کر لے ادھر ادور طائف دا علاقہ میں غالباً پچھلے سال بھی جدو آیا سا ادھو بھی مرد کر کے گیا کہ میں عمران صاحب توڑے پنڈ دے نتھو کلیر والے میں جدو بھی امہ حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر حاضری دیتی ہے اے میرے نال ہی گئے نے بلکہ اے میں نو نال لے کے گئے نے تے اے مکہ شریف تو ماشاءاللہ رسیب بھی کرن آن دینے اور پھر چھوڑ کے بھی مکہ شریف میں نو جان دینے بڑی محبتاں دا اظہار کر دینا یہ خوش بختی ہے ساڑی میں تے ہمیشہ کہنا کہ میں جدو اتھے گیا میں اپنے دوست احباب جتنے نالو دینے میں کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے ساواں دی خوشبو ہے مدینہ تے یہ بعد ایک بابا آیا میرے نبی کھلتے کہنے لگا یا رسول اللہ میری بچی دی شادی ہے کو تحفہ دے دیو
فرمایا بابا او شیشی تے ٹہنی لے کے آ کھجور دی ٹہنی بابا لے کے آیا شیشی میرے آقا نے بادواں مبارک تو پسینہ مبارک صاف کیتا شیشی چ بھر کے فرمایا جا بابا تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جاوے انہوں خوشبو نہ لگاویں محمد دا پسینہ لگا دے وہیں بابے نے اپنی بیٹی نو دلہن بنایا تے انہوں پسینہ مصطفیٰ لگایا دماد دولہ بن کے آیا انہوں بھی حضور دا پسینہ مبارک لگایا حدیث پاک چاہندہ کہ لوگ انہوں دے گھر والی اشارہ کر کے کہندے سن بیت المطیبین ہے ایک خوشبوان والے دا گھر ہے حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ فرما دینے اے تقریباً نبی پاک تو 850-900 سال بعد پیدا ہوئے نے آپ فرما دینے میں 900 سال بعد اس بچی ہو جڑی دلہن سی نا وہ دی اولاد تے نسل چو بچے ویکھے عجبی ہونا چو حضور دی خوشبو آدھی سے جنہوں میرا نبی اپنے پسینے مبارک دا قطرہ بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل چو خوشبوان آؤن وہ وادی چو مصطفیٰ دیاں کنیاں خوشبوان اڑ گئے ہوں جتھے 4.5 سال میرا ماہی واس کے آیا ہے جتھے سرکار 4.5 سال واس کے آیا ہے اور طائف دے علاقے دے قریب بنو سعد قبیلہ تے اتھے کمائی جدہ نام ہے حضرت حلیمہ قبیلے دا نام ہے سعد بنو سعد اما حلیمہ فرما دیا کہ میرے علاقے چونہ دنہ قحط پہ گیا بارش نہیں ہو رہی سبزہ نہیں ہو گیا محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے المولد العروس سے لکھے اور علامہ صفوری رحمت اللہ علیہ فرما دینے کہ لوگ درختان دے سکھ کے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ فرما دیا کہ انہاں دینہ بچ میرے تے پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں آپ فرما دیا کہ انہاں دینہ بچ میری اونٹنی ڈگ پئی تو دی لات ٹوٹ گئی انہاں دینہ چ میری اونٹنی نو اللہ نے بچہ بھی عطا کر دیتا فرما دیا میرا خامد بھی بیمار ہو گیا اما حلیمہ فرما دیا میری گدی بھی بیمار ہو گئی آپ فرما دیا کہ میرے جتنی طاقت نہیں کیونکہ کھانوں نہیں ملتا اللہ نے میں نے پتر دے دیتا تے میری جت طاقت نہیں کہ میں اپنے پتر نو دودھ بھی پلا سکا پے در پے فرما دیا میرے تے مصیبتہ نازل ہو رہی ہیں پر اما حلیمہ ہر ویلے آکھے جاوے ربا تیرا شکر ہے تیرا ہی شکر ہے ربا تیرا شکر ہے اما حلیمہ فرما دیا کہ رات میں سوتی تے میرے مقدر جاگ پہ ایک بابا میرے خواب چایا تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آجا فرما دیا میں پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا دودھ دا پیالہ بھر کے بابا کہنے لگا پیلا اما فرما دیا میں ایک کوئی گھنٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے اما حلیمہ بڑی راضی ہو کے تے خواب بابے نے پوچھ دیئے بے بابا تو کون ہے تے بابا کہنے لگا حلیمہ میں تیرا او شکراں جڑا غریبی چ بھی رب دا کری جانی ہے تائیں اللہ نے فرمایا ان شکرتم لازیدنکم اللہ فرماتا میرا شکر ادا کریا کر میں تینوں نعمتہ ہور زیادہ تھا کراں گا شکر کرو تے نعمتہ دی زیادتی ہو جاندی ہے نا شکر کریں اللہ فرماتا کہ جے تو نا شکری کریں ان عذابی لشدید پھر میرا عذاب بھی بڑا شدید ہے اللہ فرماتا شکر کریں تے پھر میں تینوں نعمتہ دے گا اما حلیمہ فرما دیا سویرے اٹھی تے میری بھوک بھی کوئی نہیں دکھ بھی کوئی نہیں آپ فرما دیا کہ میرے قبیلے دا علاقے دا رواج سی کہ لوگ امیران دے بچے لیا کے پال دے سن میں بھی اپنے خامد حضرت حارث نہ مشورہ کیتا کہ اس سال اسی بھی کسی امیر دا بچہ لیا کے پالیے کوئی چودھری ساڑی خدمت کرے ساڑا بھی گزارا ہو جائے انہیں میں ایتھے وضاحت کر دے ماں کہ کی وجہ کسے دے ذہن چ بھی خیال آ سکتا ہے کہ لوگ اپنی اولاد نو اوتھے کیوں پال دے سن علماء نے ایدیاں بڑیاں وجوہات لکھی ہیں مگر میں ایک دو عرض کراں تاکہ سارے دے ذہن چ سوال ختم ہو جائے جدو میں پہلی بار اما حلیمہ دے گھر گیا نا بھائی عمران دے نال تے مینوں احساس ہویا کہ مکے چ شدید گرمی سی اس ویلے مگر تقریبا 2-2.5 گھنٹے دا سفر کر کے جدو اسی طائف تے اما حلیمہ دے علاقے چ پہنچے تو اتنے شدید سردی سی اتنا پیارا موسم میں نے اتھے جا کے خیال آیا کہ واہ بھائی حضور دے دادا جی نو واقعی حضور نال بڑا پیار سی کہ آکھیا سونیا میں تیری جدائی تے برداشت کر لواں گا پر تینوں مکے دی گرمی نہیں لگن دے وہاں کا کیونکہ طائف دا اور ایک بنو سعد قبیلے دا علاقہ بڑا ٹھنڈا علاقہ ہے اج میں ساڑھے علاقے دے امیر لوگ گرمیاں دیاں چھٹیاں گزارن واسطے مری چلے جاندے نے گلگت چل جاندے نے سوات یا کسی بھی خوشگوار علاقے دے اندر چلے جاندے نے جدی آب و ہوا ٹھیک ہو گئے عربی لوگ آج بھی گرمیاں دیاں چھٹیاں گزارن اسے ٹھنڈے علاقے چ جاندے نے ایک تے وجہ ایسی کہ اس علاقے دی آب و ہوا اچھی سی لوگ چاندے سن امیر کے ساڑا بچہ اس علاقے چ پل کے آوے تاکہ بچے دی صحت ٹھیک رہے
دوسری وجہ اسی کہ اما حلیمہ دے علاقے دے لوگ زبان بڑی مٹھی رکھ دے سن، فصاحت بلاغت والی مٹھا بول دے سن، چونکہ نبی کریم جڑے دور چ پیدا ہوئے وہ شاعری دا دور سی، زبان دانی دا دور سی، لوگاں نو اپنی شاعریت اپنی زبان تے اتنا مان سی کہ بڑے بڑے بلا دے خطیب سن اس دور دے اندر، شاعر ایسے کہ شعر لکھ کے کعبے دی دیوار تے لگا جاندے نے تے کہندے نے ہے کو میرا مقابلہ کرنے والا تے میرے شعر دا جواب دے وے۔ اس زبان دانی دا دور سی، لوگ چاہتے سن کہ ساڑھے بچے بنو سعد قبیلے چ پل کے آمن تاکہ نہ دی زبان مٹھی ہوئے، اے میٹھا لہجہ ہوئے، فصاحت بلاغت نال بولن۔ تائیوں حضرت سیدنا ابو بکر صدیق کدن عرض کی تھی یا رسول اللہ تسی بھی عربی ہو تے ماں بھی عربی ہاں، پر یا رسول اللہ اسی اپنی گل کرنی ہوئے تے جملہ تے الفاظ بڑے بڑے بولنے ہاں، تسی ایک لفظ یا دو لفظ بول دیو تے جملہ مکمل ہو جاندہ تے ادھے تے مطلب تے معنی بہت زیادہ ہوندے نے۔ اتنی فصاحت بلاغت میرے آقا نے فرمایا تینوں نہیں پتا میں بنو سعد قبیلے چ پل کے آیا، اے بھی وجہ سی اما حلیمہ دے علاقے چ پالن دی۔ گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم ادھر مکے چ اپنی ماں دی گودی چاہے تو ادھر اما حلیمہ اپنے خامد نہ مشورہ پہ کرے۔ آپ دے خامد حضرت حارث سعدی رضی اللہ تعالیٰ عنہ، یہ بڑے خوش بخت حضرت حارث سن۔ جدو نبی کریم نے اعلان نبوت کیتا تے ایک دن حضرت حارث میرے نبی دے اے رضائی والد حضور نو مکے ملن آئے، تسی تھکت نہیں بھائی؟ تو انہوں پس منظر تھوڑا جو سنالا پھر میں تو انہوں پیش منظر واللہ لے آؤنا تاکہ تو انہوں بات سمجھ آجے کہ میں شروع کی تو کر رہا ہوں۔ حضرت حارث رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضور نو ملن آئے تے مکے دے کافی نہ کیا، حارث ہو ویخ تیرا پتر کیویں دیاں گلاں کر دے، تیرا پتر محمد کہندا ہے کہ بندے نے مر کے پھر زندہ ہونا ہے، تو کہندا ہے کہ ایک رب جڑا نظر نہیں آندا تے انہوں عملاں دے حساب بھی دینے تے قیامت دا دن بھی آنا ہے۔ کہنے لگے اپنے پتر نے پوچھ کے جڑا بندہ مر جائے وہ زندہ کیویں ہو سکتا ہے؟ اللہ فرمایا کل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم۔ اللہ فرمایا سونے انہاں نوں کہہ دے جڑا رب پہلی بار بنا سکدا وہ دوجی بار بھی بنا سکدا ہے۔ پہلی بار چیز بنانی مشکل ہوندی ہے، دوسری بار آسان ہوندی ہے۔ حضرت حارث جدو نبی پاک نو ملن آئے تے کافرہ لہجے نال الگ اللہ کی دیا نا، حضرت حارث آئے نبی پاک کو تے کہنے لگے بیٹا محمد یہ تو ہڈے شہر دے لوگ کیویں نہیں گلاں تو ہڈے بارے کر رہے نے، سنیا تساں کہہ رہے ہو کہ ایک قیامت دا دن آنا تے لوگاں نے دوبارہ زندہ ہو کے عملہ دے حساب دینے نے، تے یہ کیویں ہوے گا؟ نبی پاک نے اگو پتہ کی فرما حضور فرما لگے ابو جی جدو آنا نا قیامت دا دن اس دن میں تہاڈا ہاتھ پکڑ کے نا تے تانوں کہاں گا ابو جی آ جو دن جڑے بارے میں خبراں دیندا ساں۔ حضرت حارث کلمہ پڑھ کے جدو گھر آئے نا تے ساری زندگی فرمان دے سن میرے پتر محمد نے آکھا ہے کہ میں تہاڈا ہاتھ پھڑ کے قیامت دے دن تے آکھاں گا آ جو دن جدیاں میں خبراں دیندا ساں۔ فرمائے دے سن کہ جس دن میرے محمد نے میرا ہاتھ پکڑ لیا نا تے مینوں پکا یقین ہے جنت چ جان تو پہلے تے نہیں چھڑنا، کیونکہ اللہ جو پال پریت نہ توڑ دے تے جدی باں پھڑ دے پھر چھوڑ دے نہیں۔ او حضرت حارث نے مشورہ رات نو ہویا کہ سویرے اسی بھی مکے چلیے، مکے دیاں عورتاں جا رہی ہیں بچے لیمن واسطے۔ گرامی قدر حضرات اما حلیمہ فرما دیا میں اپنے گھر چو 5 روح لے کے ٹری، ایک میں آپ ایک میرے شوہر حارث نے، ایک میرا عبداللہ بیٹا جوڑا دودھ پیندہ شیر کھارے۔ فرما دیا اپنی ٹوٹی لات والی اونٹنی نو نہ لیا تے میں اپنی گدی تے سامان لدیا تے آپ فرما دیا میں اپنی 9 سہیلیاں نال بنو سعد قبیلے تو مکے وال ٹری نا۔ فرما دیا میری اونٹنی دی لات ٹوٹی میں بار بار پیچھے رہ جانیاں، او میں نو نال ملا دیا میں پھر پیچھے رہ جانیاں، رک کے ملا دیا میں پھر پیچھے رہ جانیاں، آخر میں نو چھوڑ کے چلیاں گئیاں۔ تے اما حلیمہ فرما دیا میں ٹوڑی ٹوڑی مکے والا آ رہی، آپ فرما دیا میں مکے والی آ رہی ہیں پر میرے کرنا چاہ آوازاں کی آ رہی ہوں، آوازاں یوں دیا نے واوانی حلیمہ تیرے تے آئے اج کرم کمایا جانا ہے، واوانی حلیمہ تیرے تے کرم کمایا جانا ہے، ایک یکتا تیری گودی وچ اج گوہر پایا جانا ہے۔ اما
حلیمہ فرما دیا جدو میں مکے پہنچی رواج سی فرما دیا نے دائیاں آیا کہ کعبے دے بیڑے سے بیٹھ جاندیاں جنہوں دائی دی ضرورت ہوندی ہے اپنی من پسند آئی آگے کعبے چلے جاندہ ہے اما فرما دیا جدو میں مکے پہنچی او میری سہیلیاں مکے تو بچے امیران دے لے کے تے مکے چ باہر نکل رہی ہیں میں مکے سے داخلے ہو رہی اما فرما دیا میرا دل تے اٹھے ہی ٹوٹ گیا کہ امیران دے بچے تے اے لے چلیاں نے میں کنوں لے کے جاواں گی آپ فرما دیا جدو میں کعبے دے اندر پہنچی ادھی رات ویلا سی فرما دیا کعبے چ اندھیر آئے کو بندہ پرندہ ہی کوئی نہیں اللہ حلیمہ کعبے دی حدود چھ آئیاں ہر میں کعبہ دے دروازے چ کھلو کے اما حلیمہ کعبے والے بیکھے آؤ تے کعبے والے بے کے رو کے کہن لگی آؤ وے کعبے والے انج بھی ماڑا بنایا تے میرے مقدر بھی ماڑی بنائے نہیں انہاں کہے کہ اما حلیمہ دوڑ کے کعبے دے دروازے نو پھڑے آؤ تے کنڈا پھڑ کے کہن لگی آؤ تے کعبے والے بڑی دوروں آئی اما حلیمہ دی راہ ویلے نالے روندی ہے نالے شکایتاں پہ کر دی ہے کہن لگی کعبے والے میں بڑی دوروں بڑی غریب آئی تے رو کے کہن دیا مولا میرا خامد بھی بیمار ہے میرے علاقے چ بارش بھی نہیں ہو رہی میرے علاقے چ قید پہ گئی اج بڑے دن گزرے میں کھاتا بھی کچھ نہیں کہ میرا خامد بھی بیمار ہے کعبے والے میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی بڑے دن گزرے اپنے پتر نو دودھ بھی نہیں پلایا اما حلیمہ کعبے دا کنڈا پھڑ کے روئی جا رہی تے کہن لگیاں کعبے والے میں بہتا نہیں مانگ دی میری جھولی چکر رحمت دا قطرہ پاؤں دے کعبے دی آواز آئی رونا تو دے رحمت دا قطرہ پہ مانگنی ہے اسا دعا جہانا بھی رحمت تیری جھولی چھپا کے ٹورنا نعرہ تکبیر ہاتھ اٹھا کے کہیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اس طرح اما حلیمہ نے نا کعبے دا دروازہ پڑھے علامہ صاحب کعبے دا دروازہ پڑھ کے نا تے اما حلیمہ رو کے کہہ لگی کعبے والے میرے بال دھیان کر پوری کائنات چ میرے جنہ غریب کوئی نہیں فرشتیاں دی آواز آئی تو رو نہ وہ آ گیا وہ جنہ امیر ہی کوئی نہیں تو تے رحمت دے قطرے پہ مانگنی ہے ساتھ دو جہاں دی رحمت تینوں دے اندہ پروگرام بنایا پتہ نہیں کیڑے درد نہ اما حلیمہ ادھی رات ویلے روئی فرما دیا منوں کی پتہ سی میری دعا ایڈی جلدی قبول ہو جانی ہے آپ رو رہی ہیں تے پچھو نہ ہر میں کعبہ دے دروازے جو کسے دی آواز آئی کوئی دائی ہے آج خلاف معمول کوئی ادھی رات ویلے دائی لینا آیا اما روندی روندی نا اس طرح مڑ کے پیچھے دروازے والے وکھیا تے ایک سونا جا خوبصورت بابا کھڑا ہے مائی دوڑ کے نا غریب سی نا دوڑ کے گئی تے جا کے کہندی جی میں دائی ہاں بابا جی فرمان لگے تیرا نام کی ہے آکھے جی حلیمہ آخر قبیلہ کڑا آخر جی میں او بنو سادے چو آئی ہاں بابا جی نا کہنے لگے حلیمہ حلم چو نکلے سادی چو نکلے گلہ دوویں ٹھیک نے تے بابا جی مسکرائے تھے اما حلیمہ پریشان ہو گئی اما حلیمہ کہنے لگی بے بابا تیرے متھے دا میرا آپ بیٹھا کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرا لباس ویکھا مکے دا چودری لگنا ہے تیرے چہرے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے لے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا جی فرمان لگے بی بی میں ہسیا نہیں میں تے تیرے مقدران تے ناز پیا کرنا میں کعبے دا متولی میں قریش دا سردارا میرا نام عبدالمطلب ہے آج 3 دن گزرے میں کعبے دا تباہ پیا کردہ سال میں نو کعبے چی آباد آئی عبدالمطلب اپنا پترہ کسے نو نہ دے میں دائیاں بڑیاں آنے گیا پیچھے کماڑی دی حلیمہ آنے او دی کلی چے میرا گودی چے میرا یار رکھ دے میں او دی کلی کچیا ایمان بڑا پکا نعرہ رسالت
ہاتھ اٹھاؤ اپنے آقا کے نام پہ، ہاتھ اٹھاؤ، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اچھا بولو سارے بھائی، ہاتھ نہیں چکے تو بھائی، ہاتھ چاہ کے جنہوں نبی دے میلاد دی خوشی ہے او بولے سبحان اللہ۔ اے میلاد دی خوشی ہر بندے تو نہیں ہوندی ہے، تو ساں ویکھے آئیے اے نصیباں والے نہ ہوندی ہے۔ اے جڑا بندہ محفل وچ سارے تو آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے ملدی ہے؟ آخر تے نا اسی اس نبی دا میلاد رج رج نہ منائیے۔ او یار آئے اسی ساری امتہ تو آخر چاہتے جنت چ جانا سب تو پہلے۔ اس نبی دے میلاد دیئے برکتہ نے نا، یہ میلاد والے رسول دیئے برکات نے نا۔ اسی کیوں نہ اس رسول دا میلاد منائیے، اسی کیوں نہ سبحان اللہ اس ماہی دے ذکر تے آکھیے، اسی تے سجدے چ پڑھنے سبحان ربی العالی۔ او ایڈا لاجپال نبی او سجدے چ بھی پڑھ دے رب حبلی امتی۔ اسی اس نبی دے میلاد تے خوش نہ ہوئیے جنہوں حضور دا امتی ہوں تے نازے ہو بولے سبحان اللہ۔ اما حلیمہ بابا جی نے کہنے لگی بابا جی چلیے، نبی پاک دے دادا جی فرمان دے نے آجا حلیمہ آپ فرمان دے نے جدو مکے دی گلی چٹورے نا تے بابا جی اگے اگے تے میں پیچھے پیچھے جا رہی۔ اما حلیمہ فرمان دیا میں نے ہننا خیال کیا بے چودریاں دا پوتر ہے تے کعبے دے متولی دا پوتر ہے۔ یار کوئی کسے دربار دا سجادہ نشین کو کسے دربار دا سجادہ نشین میرے نبی دا دادا جان اونے جڑے کعبے دے سجادہ نشین ہے۔ ایڈا کائنات دا معزز گھرانہ جنہ دی گلی چو لوگ ادب نہ نگاواں جھکا کے گزر دے۔ اما حلیمہ فرما دیا میں راج خیال کر دی جاواں، وچار کر دی جاواں، دلیلہ کر دی جاواں، سوچ دی جاواں کہ میں نا آکھاں گی پوترہ بڑا امیران دے تے منو نا انہیں پیسے دے ہو، میں انیاں بکریاں بھی لانی ہیں، میں پالن دے نا انہیں تحائف بھی لواں گی۔ فرما دیا وچار کر دی جدو مکے دی گلی چو گزر کے نا تے حضور دے دادا جی ایک گھر چ داخل ہو گئے۔ فرما دیا میں گلی چ کھڑیاں تے سیدہ آمینہ دی آواز آئی حلیمہ اندر آجا۔ اما حلیمہ فرما دیا میں جو ہی اندر داخل ہوئی تے میں ویکھیا تے ویڑا نورو نالا نور ہے، ویڑا نورو نالا نور ہے۔ اما حلیمہ فرما دیا اینا نور میں دن اکدرنج پڑیا کرنا کہ دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا۔ ہاتھ بلند کر کے سارے میرے نال میلاد پڑھو، آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا۔ یا اللہ جڑا ہاتھ چکے اچھا پڑے اج رات سوے خواب چ کملی والے آن سویرے نتھو کلیئر دیاں کلیاں چ پھرے یہی کہندا جاوے آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا۔ جی دے اندر سویرا بولے آ گیا سونا سویرا۔ اچھا بھائی جے پڑھن نو دل نہیں نہ کردا ایک باری اکھ بند کر کے اندر جاتی مارو تے مینوں سچی دسیو اے جڑا تواڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے محمد دا نہیں تے ہور کیدا ہے؟ تے جے تیرے وچ محمد دا ایمان دا سویرا ہے کفر دا اندھیرا نہیں پھر تیری محمد دی نعت پڑھو نو دل کیوں نہیں کردا پیا؟ یار میرے بابا جی تاجدار چورا شریف فرما دے ہوندے آپ فرما دے سن پاٹھ پوے او سونا جڑا کنا نو کھاوے، ہے نا؟ اے جڑے چٹیاں داڑیاں والے بابے بزرگ انہاں نو پوچھو مائی بہنے ہوئے نا کن چکو والی سونے دی یا کوئی بندہ پہنے ہوئے تے کن گل جائے تے بی بی سونا اتار کے سٹ کے کہندی ہے پاٹھ پوے سونا جڑا کنا نو کھاوے۔ تے یار پاٹھ پوے او زبانو جڑی کھاوے تے محمد آتے محمد دی نعت ہی نہ پڑھے۔ ہاں پاٹھ پوے پھر او زبان کی کرنی زبان جڑی کملی والے دی نعت ہی نہ پڑھے۔ ہن جڑا سرکار دا مانگتا ہے نا ہاتھ اٹھاوے تے میرے نال نعت پڑھے بھائی۔ نہیں سارے اٹھاؤ سارے کوئی نہیں سارے
جتھے شرمانا چاہیے نا انہاں کماں چ شرمایا کرو، نعت پڑھ دے قاعدہ شرمانا۔ تو مل کے سارے پڑھیے آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا بھیا، آ گیا سونا سویرا۔ اما لیما فرما دیا نے میں دیکھیا کمرے سے نہ نور، فرما دیا میں نے خیال آیا او کتے بیٹھی دلی میں آئی ہوں، فرما دیا میں دیکھیا کمرے دینوں کری چ جھولا پیا جھولا دائے۔ امام جلال الدین سیوطی فرما دیا نے جھولا فرشتے جھولا دینے، فرما دیا میں دیکھیا اے جنہ کمرے چ نور ہے سارا پنگھوڑے چھپیا نکل جائے، اپنے آپ نو فرمان لگیا نہیں علیمہ نجی دے بیڑے دا حال ہے او دے چہرے دا کی حال میں۔ سبحان اللہ، چہرے دا کی حال سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، کرم بن کے سونا جے آیا نہ ہوتا، غریباں دا دل مسکرایا نہ ہوتا، گناہاں دی توپے سانو سار دیندی، جے سر تے محمد دا سایہ نہ ہوتا۔ نعرہ رسالت۔ آ جڑی گل جلالی صاحب نے کیتی انہوں میں انج کردہ انہاں جے کملی والیا نایاں دوں، جے کملی والیا نایاں دوں، اے درداں دے مارے کی کر دے، ہاتھ رکھ دا کون یتیماں تے، ہاتھ رکھ دا کون یتیماں تے، مسکین بچارے کی کر دے، جے کملی والیا۔ اچھا ان گزارش ہے جڑے سپیکر دے سامنے دوستوں نے میں نے سرا سپیکر دی کسے دی بھی آواز بڑھ سب میرے وال نہیں ہے، سارے بھائی سپیکر دے سامنے بیٹھ جو بھائی تھوڑی شفقت ہوگی، توجہ ہے ہن میرے وال۔ ان میں اماں حلیمہ دے بیڑے تک جانا ہے تے مکے تو سفر ہے بڑا لمبا، آج جنہ چر جاندیاں لگتا ہے انہاں دس دیاں بھی لگتا ہے، مہربانی فرماؤ میرا سبحان اللہ دی چھال آوے میرا سفر سوکھا ہو جاوے، میں نے پتہ لگے تسی میرے نال نال ہو۔ اما حلیمہ فرما دیا میں پنگھوڑے والی ٹور پہ، روایات چاندے کہ سرکار نیند فرما رہے سن تے تین طرح دا کپڑا ربائے تے تین سرخ سفید یا سبز رنگ دا کپڑا سی سرکار دے رخ انور تے۔ اما حلیمہ فرما دیا جدو میں سرکار دے ڈھولنے پنگوڑے دے جھولے دے قریب گئی نا تے جھولا پہ جھولدا سی، میں اپنے بیٹھ کے تے گھٹنا لگا کے نا تے پنگوڑا روکیا، تے آپ فرما دیا میں اس طرح حضور نو چکیا نا جدو، آہا پھر جدو چکیا حلیمہ نے، بھئی جدو چکیا حلیمہ نے، اس سونے دا نا سن کے اس سر چک لے یتیمہ نے۔ اما حلیمہ فرما دی جدو سونے نو میں چکیا تھے میں وکھیا کہ کپڑے چو نور دیاں لاٹا پہیاں باہر نکل دیاں تھے، ہلکے ہلکے خراٹیاں دی آواز پہ آوے۔ آہا امام دارمی رحمت اللہ علیہ نے دیگر محدثین نے بھی لکھا ہے جدو بھی حضور ساری حیات طیبہ نیند فرما دے سننا تے ہلکی ہلکی خراٹیاں دی آواز آدھی سی۔ اے مطلب نہیں کہ خراٹے بندہ انج دے لوے کہ کسے نو سون ہی نہ دے، اے او خراٹے نہیں ہے، در یتیم دے خراٹے ہیں جڑے کناں نو سکون عطا کر دینے۔ او نہ ہوئے میں کہنا ہونا کہ وہ اگلے محلے پتہ لگے چاچا جی ستے نہیں ہو نہیں، در یتیم دے مٹھے جے خراٹے جڑے کناں نو تے دل نو سکون عطا کر دے، اے گہری نیند دی نشانی ہوندی ہے، سکون دی نیند دی نشانی ہوندی ہے۔
اما حلیمہ فرما رہی ہے ہلکے ہلکے خراٹیاں دی آواز پہ آوے تے میں نا دل پہ میرا دھڑکے تے ہاتھ کام دینے حلیمہ اور کنا کو سونا ہوئے آپ فرما دیا میں انج کام دے ہتھانا جدو حضور دے روخ انور تو انج کپڑا چایا نا تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی میں دل پھڑ کے بہ گئی ہن اما حلیمہ فرما دیا میں بیکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن نورا پھونک دیا سب تن من دھن اما حلیمہ فرما دیا بات پھر سونے جدوں اے آنکھ کھول کے میرے وال ویکھے تے ہلکا جے مسکرائے نا تے مینوں انج لگا جی میں سونا پہ پوچھدا امی آ گئے ہو سبحان اللہ جی آ گئے ہو اما حلیمہ نے سونے نو سینے نہ لا لیا تے اما فرما دیا مینوں انج لگے جی میں دودھ دے دریا میرے سینے چ چل دے نے پہ اما حلیمہ جدوں سونے نو لایا نا سینے دے نال گرامی قدر حضرات روندیاں روندیاں آکے نا سیدہ آمینہ فرما لگی حلیمہ آجا میرے کول آجا آپ فرما دیا میں سیدہ آمینہ کول بیٹھی نا تے حضور دی امی فرما دیا نے حلیمہ اے میرا پتر یتیم ہے تے انو پالن دا کی لینے اما حلیمہ دیتے چیخ نکل گئی رو کے فرما دیا گلی چاہوں دے اے پہ سوچ دی سا کھاں گی کی لینا پر ہون جے پوچھے نا میں نو مال نہیں چاہی دا میں نو تیرا لال چاہی دا ہے میں نے سونا جی لال دے دے تے اما حلیمہ سینے لگا کے فرما دیا نے آمینہ جنہوں اے سونا مل جائے انہیں رب تو ہور کی لینا انہیں کی لینا رب تو جنہوں آ سونا مل جائے بس پھر اما حلیمہ سرکار نو سینے لگا کے 3 دن گزارے حضور دے گھارے نبی کریم دی امی جانے سارے واقعات 9 مہینے دے سنائے کہ کیویں نبی مبارکہ دے نہ دے رہے کیونکہ ہر مہینے کوئی نہ کوئی نبی خواب ہے سیدہ آمینہ نو مبارک بعد دینا دا سی پتھران دیا گلنا سنائیاں کہ سیدہ آمینہ فرمایا کہ حلیمہ جدو میں پتھران کو گزر دی ساں تے پتھران چو آواز آن دی سی السلام علیکی یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے فرما دیا میں سکھ کے درختان کو گزر دی ساں تے ساوے ہو جان دے سان اما حلیمہ جدو ساریا گلنا سنیا تے خیال آیا حلیمہ کیڑا ویلا ہوئے تے سونے نو اپنے گھر ہی لے جاواں ایڈیاں برکتاں لو بھائی 3 دن دے بعد جدو اما حلیمہ حضور نو گودے چلا کے ٹری نا انجی کہ وہ رب دے سارے خزانے لا کے حلیمہ ہی ٹر پہ میرے استاد گرامی اتھے بڑی ایک لطف دینا تشبیح فرمان دیتا ہے نا گرمیاں دیا چھٹیاں ہونا جدو پرانے دمانے دی گالے ہونتے یہ رواج نہیں رہے تے نانیاں اپنے دوتریاں نو لین آؤں دیاں سان تے جدو نانی نے بچے نو لے کے ٹرنا نا تے ماں نو پتا ہوندہ سی یہ میری بھی ماں ہے پر ماں پھر بھی کہہ دی سی اماں میرے پتر دا خیال رکھی جدو سیدہ حلیمہ لے کے ٹوریا نا تے سیدہ آمینہ رو کے کہہ لگیاں حلیمہ میرے محمد دا خیال رکھی تو آباد ہے آمینہ فکر نہ کر حلیمہ معبود ساڑھا لے کے چلی انہیں معبود کی خیال رکھنا ہونتے اساں ہی حلیمہ دا خیال رکھنا ہونتے اساں ہی ام حلیمہ دا خیال رکھنا اما حلیمہ فرما دیا میں سرکار نو لے کے جدو گلی چ نکلی نا او اونٹنی جی دی لات ٹوٹی سی تے اما حلیمہ فرما دیا نو میں مکے دی گلی چ بند کے آئی سا تے میرے خامد حارث قریب کھڑے سن او اپنے گوڑیاں چ سر دے کے تے او زخمی ٹوٹی لات والی ڈاچی جڑی پریشان سی جنہیں کئی دیر تو کھادا بھی کچھ نہیں جو ہی اما حلیمہ گلی چاہیاں نا تے اس اونٹنی نے سانس تے سانس سے چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے اونٹنی گوڑیاں چو سر چوکے تے کہندی کدھرے اوہ تے نہیں آ گیا جنہاں 1,24,000 انبیاء اڈیکا کر دے گئے ہیں علماء فرماتے نے اس اونٹنی نے جدو سرکار نے گودے چ ویکھیا نا اما حلیمہ دی انہیں کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے سجدہ کر کے کہنے لگی کیڑے منہ نال تیرا شکر ادا کراں مینوں کی پتہ سی میں کچھ دی سواری لی نبیاں دا دولہ پیا لگایا آندا ہے اج بعد لوگ انج دے پیدا ہو گئے کہندے نے نبی دے ماں باپ مسلمان نہیں سن کئی ظالم آگے وہ کہندے نے کہ نبی دے ماں پیا کیڑا حضور دا کلمہ پڑھے اوتے حضور دے 55 سال کر گئے اوتے بتاں نو سجدے کر دے سن
نتھو کلیر والے میں کہ سوال پوچھنا پریت نہ جواب دیا جے او یار جیڑی اونٹنی تے ڈاچی تے 2 گھڑیاں میرا نبی بہ جائے او جانور نو پتہ لگ جاندا ہے کہ کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جیڑی ماں دے شکم وچ 9 مہینے قبلی والا وسیا او ماں نو نہیں سی پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا او نبی تے جانوراں نو شعور ایمان دے دیندا ہے مینوں ایمانداری نہ دسو جڑا نبی دے ماں پیاں دے ایمان دا قائل نہیں ہو دے ایمان دے پلے کی رہ جاندا ہے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری چ تھے بڑی میٹھی جی گل لکھی تو نہ جو سیرت یا ساری کتابہ در نچوڑ چھونا میں لگا کئی درجنوں کتابہ تے سینکڑوں کتابہ در نچوڑ میں عرض کر رہا تھا واقعات اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا کہ حلیمہ لوگ تے بڑے سباب نال تے محنت کر کے مکہ کعبہ ویکھن ہوندے نے تے سباب نال آئیں تے تو بھی جان دیا کعبہ ویکھ جا آپ فرما دیا میں اونٹنی تے نہیں بیٹھی سرکار نو گودے چلے کے نہ تے میں کعبے چ چلی گئی جا کے حضور نو گوچ اٹھا کے کعبے دا طواف کیتا طواف کر کے آپ فرما دیا ہون میرا دل کرے میں حجر اسود دا بھی بوسا لواں علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دے کہ اتھے رش بڑا سی اج بھی جی میں حرم کعبہ چ جائیے تو سب کہ حجر اسود دے کول رش بڑا ہوندا ہے انہاں دناں چ بھی رش بڑا تے اما فرما دیا مینوں خیال آیا بچہ میری گود وچ کدھر دھکا نہ لگے تکلیف نہ ہوئے آپ فرما دیا مینوں خیال آیا میں اوتھے بیٹھ جانی ہاں رش تھوڑا ہوئے گا تے چم لواں گی آپ فرما دیا گود وچ لے کے جے میں سرکار نو بیٹھی ہاں تے کعبے دی دیوار چوں نہ حجر اسود ہلنا شروع ہو گیا تسا سبحان اللہ گھر جا کے ضرور بولنی ہے بھائی ٹھیک ہے کیونکہ اتھے تے تسا بولنی کوئی نہیں صدقے جامع تھوڑا ہو رولا بولو باہر آواز تے جانی نہیں نہ چاہیے دی بھائی تے ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے صدقے بھائی اما حلیمہ فرما دیا میں ویکھیا کہ حجر اسود ہل دے اچانک جرا تھا کعبے دی دیوار سے اکھڑے آؤ حجر اسود نے دوڑ لگا دیتی اگے اگے او پتھر پہ دوڑ دا پیچھے پیچھے چمن والے دوڑ دینے حجر اسود نے آ کے کملی والے دی آ کے لبن چمیا اے حجر اسود کی آواز آئی دنیا والے او تو ہاڈا حج مینوں چمکے آندا ہے میرا حج محمد چمکے آندا ہے تو ہاڈا حج مینوں چم کے میرا حج محمد چم کے ہوندا جے اسی جدو حجر اسود دا بوسا لینے نا اللہ سارے دے نصیباں چ کرے بس تے اس طرح ہاتھ رکھ کے سنت طریقہ بھی اس طرح ہاتھ رکھو کعبے دی دیوار دے تے چم لو بھئی افضل قادری صاحب میرے نبی بھی انجی چم دے سن مگر فرق ہے اسی تے ہاتھ رکھ کے لب رکھ کے چومنے آنا پر میرے نبی پتہ کی کر دے سن انج ہاتھ مبارک رکھنے کعبے دی دیوار تے لب رکھنے حجر اسود دے اتے تے فرمانا تیرا بھی دل کردہ ہونا چل تو بھی چومی لے چلنا بابا بلے شاہ دے دربار تے اے جیڑا بندہ سبحان اللہ نہیں نہ بولدا انہوں پوچھو تیری طبیعت ٹھیک کہ نہیں پچھلی باری تو لنگر ہے سی ایت کی بھی ہے جی کہندے نے ایس باری بھی ہے تے ہون تے سبحان اللہ بن دی ہے نا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاتا ہے ہاتھ چکو توچا بولو سبحان اللہ بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے فرمایا پہلی پوڑی پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھا اسود بھی کہندا ہوئے گا لوکی حج مکے نو آؤندے پر میں مکھ ویکھاں تیرا اما حلیمہ فرما دی حجر اسود نے مصطفیٰ دے ہونٹاں دا کے بوسا لیا گرامی قدر حضرات جے میں پتھراں دی تفصیل چٹور پیا پتھر کی میں ٹور دینے تے گل بڑی لمبی ہو جانی موڑ واپس ہی آواں اما حلیمہ فرما دیا میں گوچ حضور اٹھایا تے کعبے چو نکل کے دوڑی کے کدھر اے شان وے کہ کوئی نبی دا دشمن آئی نہ جاوے
آپ فرما دیا میں دوڑ کے آ کے نا جلدی جلدی اپنی اونٹنی تے بیٹھ گئی، حضور نے گوچ رکھیا، میرے خامد حارث اگے بیٹھ گئے، میں پیچھے بیٹھ گئی۔ ہن حارث اونٹنی نو اٹھا دے نے، اٹھ دی نہیں، بڑی کوشش کی تھی نہ اٹھی تے اتر کے نہ تے حضرت حارث اونٹنی نو مارن لگے۔ نبی پاک دے دادا جان دور تے پہ ویکھ دے سن، ویکھ کے فرما لگے حارث نہ ماری نہ ماری۔ حارث کہا لگے حضور اٹھ دی نہیں، تے نبی پاک دے دادا جی فرما لگے میں آ کے تینوں دسنا کلیا اٹھ جاوے گی۔ حضور دے دادا جی قریب آئے تے حضرت حارث کہنے لگے جی اونٹنی میری ہے کہ تہاڈی ہے؟ تانوں بہتا پتا کہ مینوں بہتا پتا کیویں اٹھانا ہے؟ حضور دے دادا جی فرمان لگے جی اونٹنی تے تہاڈی ہے پر پوترا میرا ہے کہ تہاڈا ہے؟ آکھیا جی پوترا تے تہاڈا ہی ہے۔ فرمایا پھر میں تینوں کلیا دسنا، حلیمہ انہوں لے کے پیچھے نہ بیٹھ، اے آ جائے تے کسی نبی نو اگے ہون دی ضرورت نہیں ہوندی، انہوں لے کے اگے بیٹھ جا، اونٹنی یا بھی محمد ادب چٹ کے کھڑی ہو جائے گی۔ اما حلیمہ فرما دیا میرے خامد حارث پیچھے بیٹھ گئے تے میں سرکار نو گود وچ لیا تے اگے بیٹھ گئے۔ آپ ارشاد فرما دیا کہ ہن مینوں گونٹنی تے بیٹھ کے نا تے خیال کی ستاوے۔ حضرت حارث رضی اللہ تعالیٰ عنہ اگے بیٹھے تے اما فرما دیا مینوں خیال آ رہا کہ حلیمہ جو 3 دن گزرے تیریاں سہیلیاں مکیوں ٹر گئیاں تے کلیاں جانا پینا تے سفر بڑا دوراڈا ہے تے کلیاں جانا پینا۔ آپ فرما دیا اے اجے میں وچار پہ کراں تے اچانک میں دیکھیا کہ میری گود وچ حضور نے گورے گورے عبداللہ دے ہاتھ نکالے تے اے اس طرح کر کے نا ڈاچی دیاں مہاراں پھڑ لیاں۔ اما فرما دیا جدو حضور نے اس طرح ڈاچی دیاں مہاراں پکڑیاں تو مینوں خیال آیا وے سونیا ماہیا میں تے رسیاں وٹ وٹ کے غریبنی نے اے واگاں بنائیاں تے تیرے کدھر ایڈے نازک ہاتھ کدھر زخمی نہ ہو جان۔ آپ فرما دیا میں انج حضور دا دامن بڑے نرمی نہ پاڑ کے نا تے حضور دا ہاتھ گود وچ کیتا، اے انج حضور نے میرے وال ویکھیا۔ اما حلیمہ فرما دیا میرے تو نبوت جلال ہی برداشت نہ ہویا، میں ہاتھ چھوڑے سونے پھر مہاراں پھڑ لیا۔ آپ فرما دیا اسے خیال دے تحت میں دوبارہ ہاتھ چھوڑایا، سونے پھر ویکھیا، میں پھر چھوڑیا، تیسری باری حضور واگا پھڑ لیا۔ اما حلیمہ فرما دیا جدو تیسری باری میں چھوڑان لگی، آپ فرما دیا نے کملی والے میرے والے ویکھیا کہ میں سمجھ گئی سونا پیا کہندا ہے اماں جے واگا تو پھڑیاں پیچھے رہ جائے گی، واگا محمد نو پھڑا دے، جے ساریاں تو پہلے نہ پچاواں محمد کون آکھے۔ اما حلیمہ فرما دیا بس پھر واگا پھڑیاں سونے ہیں۔ میرے نبی دسیا میرے غلاماں ٹوٹی لات والی ڈاچی دیا واگاں پھڑ لواں تے پیچھے نہیں رہنا دیتا، آجا تو بھی اپنے ٹوٹے پھٹے عمل لے کے آجا، بس اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے، یہ ساری امتہ تو پہلے جنت نہ لے کے جاواں تے میرا کلمہ پڑھن دا کی فائدہ۔ بس پھر اما حلیمہ فرما دیا ڈاچی دیا مہاراں پھڑیاں سونے۔ اے نہ سمجھا جے میں تو انہوں کوئی حقائق تو سنا رہا، یقین کرو کتابہ بھریاں پڑھیاں۔ میں نے تیسرا جمعہ ہو گیا حضور دے بچپن تے جے گفتگو کر دیتے جے ماما حلیمہ دے گھاری پہنچے ہاں۔ اتنی طویل داستان ہے، کائنات اندر بڑے بڑے عظمت والے آئے پر اے نہیں پتہ پیدا کتے ہوئے، بڑے بڑے عظمت والے آئے لوگاں نو پتہ نہیں انہاں دی ماں دا نا کی، بڑے بڑے عظمت والے آئے تاریخ دے اندر لوگاں نو پتہ نہیں انہاں دا باپ کون سی، لوگاں نو پتہ نہیں کہ انہاں دے گھر دائی کیڑی سی، پتہ نہیں کہ انہاں نو پالیا کنے، پتہ نہیں سکول دا نا کی سی، پڑھیا کتے۔ ایک کوئی مدینے والا ہے جدی تاریخ پڑھ کے بیک لو سیرت تے لکھن والے ہیں دی دائی دا نام بھی دسیا، دائی دے بچیاں دا نام بھی دسیا، دا علاقہ بھی دسیا، کلی بھی سنبھال کے رکھی، علاقیاں دا بھی پتہ ہے، یہ بھی پتہ ہے سرکار کتھے کنی دیر رہے، او دی تلواراں دے نام، او دی اونٹنیاں دے نام، او دی بکریاں دے نام، تعداد تے غلامہ دی تعداد، بلکہ لکھن والے تے ایتھے تک دس دیتا ہے کہ حضور دی داڑھی مبارک ویچے 20 وال چٹے سان۔ انج یار دی سیرت نو سنبھال کے رکھے، ایتھے داستان ہی بڑی لمبی ہے۔ اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا بس پھر مہاراں پکڑیاں سونے، او اونٹنی جڑی کدے دوڑی نہیں سی آج تے پھر انج دوڑی۔ اما حلیمہ فرما دیا کہ انہوں سبزہ ملدا نہیں کھانوں، ہن او پاؤں رکھ کے چک دیئے تے نیچے تو سبزہ اگ پیندا ہے، انج کما کہ لوگاں دی سواریاں نو کھانوں نہیں ملدا، محمد دی سواری دے پیراں تھلے پیا رولدا ہے، سبزہ اگ پیندا ہے، سبزہ اگ پیندا ہے۔ اما حلیمہ فرما دیا میری سواری دوڑ دی جا رہی تے
کنا چ آوازاں آوندیاں نے اے کون آیا کدے آیا بہاراں مسکرا پیاں اے کون آیا اللہ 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 میں پہلے بھی عرض کیتا پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب ہوندے نے گالاں کڑ دیاں شرما لیا کرو چوری کر دیاں شرما لیا کرو برا بول دیاں بد اخلاقی کر دیاں شرما لیا کرو یار نبی دی نعت پڑھ دیاں کہدا شرمانا ان میں پڑھن لگا ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیاں رل کے پڑھ لیے سرکار دی نعت سارے ہاتھ کھڑے کرو جنہیں پڑھنا ہے جنہیں نہیں پڑھنا بے شک نہ کھڑا کرے تو مل کے سارے میرے نال پڑھیے ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیاں اے کون آیا جدے آیا بہارا مسکرا پیاں کیڑے نے پھول دے کلیاں ہزاراں مسکرا پیاں مالیمہ دی ڈاچی دوڑ دی جا رہی اپنے مقدرہ تے ناؤ دے کر دی جا رہی او دائیاں جڑیاں 3 دن پہلے ٹریاں نے مالیمہ فرمان دیاں نے اگے ڈاچی ٹر دی نہیں ان روکنی آر رک دی نہیں مالیمہ دی ڈاچی جدو دائیاں کلو چھاں کر کے گزری ایک دائی دوسری نو کہنے لگی نہیں لگ جا حلیمہ گئی ہے وہ کہنے لگی حلیمہ کتے ہیں او دیکھے ڈاچی دی لات بھی ٹوٹی ہے وہ اجے کدھرے مکہ پھر دی ہوئے گی ایک کہنے لگی نہیں پچھو تے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ نہیں ذرا گل سن جاؤ اج حلیمہ کی دیاں سن دی ہے اج حلیمہ دے ناؤزی وکھرے نہیں ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ اگے تو بلان دی سینسی نہیں سا بول دیاں اج ایسی بلانیاں تو نہیں بول دی نہیں لگ جا مکیوں سواری بدل آئی ہیں اما مڑ کے بنوا دیا نہیں سے لیو سواری تھی آئی پرانی ہے میں مکیوں سوار بدل کے لے آئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری میں مکیوں سواری بدل کے لے آئی اللہ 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 بابا جی انجا خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار آپ نے جدوں عالم تصورات چمالیمہ دی ڈاچی نو انج دوڑ دیاں ویکھیا تے آپ ارشاد فرماندے نے محمد محمد کہندے گزر گئی پکیں دے گزر گئی لباں دے بنے رے سجیں دے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی بس اج شام نہ پئی تے ماں حلیمہ گھر پہنچ گئی بہت ڈسٹرب کر دے بچے بیٹا کر کے بیٹھو پیسے جنہیں مرضی لے جو پر چپ کر کے ٹھیک بولو نا میرا بیٹا شور نہ کرو حضور دی محفل ہے حضور دا ذکر سنیا کرو میرا پتر تو آڑے تے بھی حضور دے بچپن دا رنگ چڑھ جاوے بس شام نہ پئی تے ماں حلیمہ گھر بھی پہنچ گئی جدو ککھاں دی کلی تے ماں حلیمہ دی نگاہ پئی تے ماں حلیمہ سواری تے ڈاچی روک لئی ان حلیمہ روئی جاوے تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما حلیمہ جدو کلی والو ویکھے نا سواری روکے تے زارو کتار روئی جاوے تے حضور دی چہرے انور تے جدو ماں حلیمہ دے اتھرو ڈگے نا اک کھول کے میرے نبی ماں والو ویکھیا ان میں عالم تصورات چلے جاواں پوچھیا تے ہوئے گا اما روئی کیوں
آکھیا بے سونے ماڑی کیوں ہوئی؟ آکھیا پھر رو نہ میں آیا ہی ماڑے آلے ہاں۔ آکھیا بے عرشان دیا پرونیا بے میں تینوں کتھے لے کے جاواں؟ میری ککھاں دی کھلی تے تو خدا دے عرشان دا پرونا میں تینوں کتھے لے کے جاواں؟ اماں کیوں رونی ہے؟ بے سونے میری ککھاں دی کھلی ہے۔ کہ اماں رو نا میں کو دنیا دا سونا سونی جگہ تے بے کے سونا لگ دے، میں رب دا سونا باہیاں جتھے بے جاواں جگہ ہی سونی بنا دینا۔ ایک باری کلی چ لے جا، پھر خدا دی رحمت دے فرشتے تیری کلی دا طواف کرنا من گئے۔ امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف چ فرمایا کہ جب حضرت یوسف نو ویرہ نے کھوچ سٹیا نا، 3 دن حضرت یوسف کنویں چ رہے تھے، 3 دن فرشتے کنویں دا طواف کرنا ہوندے رہے۔ اور یار جڑے کنویں چ 3 دن یوسف رہن فرشتے طواف کرنا ہوندے نے، تے اے تا او اما حلیمہ دا محل ہے جتھے 4.5 سال میرا نبی وس کے آیا ہے۔ اتھے نا فرشتے طواف کرنا ہوندے ہون گے۔ بس اما حلیمہ ہن گھر لے گئی، ساری رات لوریاں دے کے گزاری۔ اعلی حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا، وہ اما حلیمہ دی سکی پہن سی، انہاں دا نام سی حضرت خولہ۔ ایک دن حضرت خولہ اما حلیمہ کو لا کے کہنے لگی نہیں پہن حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں۔ آپ نے پوچھا کیویں؟ تے خولہ کہنے لگی تیرے کول تیرے پیسے نہیں سنوند کے رات نو دیوے چ تیل پا کے بالے تے ساری رات دیوا بالی رکھنی ہے۔ اما حلیمہ حضور دے چہرے تے کپڑا ہٹا کے نہ فرما دیا خولہ جدو دا کملی والا آیا ہی نہ سونا آ محمد آئے میں دیوا ہی بالنا چھڑ دیتا ہے۔ اتا سراج منیرہ دے چہرے دا نور آ گیا سونا سویرا۔ سپیکر دے سامنے ہٹ جاؤ، میں پہلی بار بیٹھ جو نا بیٹا، بیٹھ جو، بیٹھ کے ملا سنو رام سکون نال، کھڑے ہو کے تماشے ویکھی دینے، میلاد بیٹھ کے سنی دینے، میلاد بیٹھ کے سکون نال سنیا۔ اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ ہن ساری رات دن لوریاں دے دی رہی، حالانکہ اپنا پتر عبداللہ بھی تقریباً حضور دا ہم عمر سی، وہ بھی دودھ پیتا پر انہوں کدے چکے ہی نہیں۔ انہوں آکھا شیمہ تو سنبھال، محمد نال میں پیار کریں گی۔ ساری رات کملی والے نو نال لٹانا، ساری رات لوریاں دے لیا گزار دینا۔ اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہن گھر بہاریں آ گئیاں، 7 بکریاں سن۔ کتنیاں؟ سارے بولو کتنیاں؟ 7 بکریاں سن۔ اما حلیمہ کل تے دودھ ایک نہیں سی دیتی، حضور آئے تے 700 بکریاں ہو گئیاں۔ ایک دن حضرت حارث کہندے نے کہ میں جدو بکری دا دودھ دوون واسطے بیٹھا نا، پہلے دن جدو حضور آئے تے آپ فرماتے نے برتن مک گئے تے بکری چو دودھ نہ مکے۔ آپ فرماتے نے دودھ نہ مکے کہ بکری چو اگے ایک دودھ نہیں دیندی، ہن ایک نہ دیندی ہے کہ آپ فرماتے نے سارے برتن ہی ختم ہو جاندے نے۔ نوجوانوں اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہا دا گھر پھر شفا خانہ بن گیا۔ دروازہ کھٹک دے، اما پوچھ دیا کون؟ تے آواز آندی ہے بیمار آئے ہیں، بچہ بیمار، فلاں بیمار ہو گئے۔ اما حلیمہ کی کر دیا سرکار دا عبداللہ والا ہاتھ پکڑ کے اس طرح ہاتھ پھیر دینی ہے، رب شفاواں عطا کر دیتا ہے۔ یہ پہلے دن ہی نہیں، ساری زندگی معمول رہا، بلکہ نبی پاک دے وصال دے بعد صحابہ نے امہات المومنین دا دروازہ کھڑکا کے مدینے والے آکھنا بیمار ہو گئے، اما جی کوئی دعا کرو، دعا بھی کرو تے دعا بھی کرو۔ تو امہات المومنین نے سرکار دا تہمد مبارک دھو کے نچوڑ کے پانی پلا دینا، رب نے شفاواں دے دے دیا۔ وہ شافی بن کے نا جن کے قدموں کا دھون ہے آب حیات۔ دروازہ کھڑکے آتے آن گوار دی عورتیں کٹھی ہو کے آئیاں تے کہنے لگی حلیمہ ساریاں برکتاں تو ہی رکھ لینیاں، سانوں نہیں دینیاں۔ اما حلیمہ نے آکھیا آ جاؤ، سرکار دے قدم مبارک دھو کے پانی دیتا، جنہوں پانی عطا کیتا، جنہوں جا کے استعمال کیتا، جدی ایک بکری سی رب نے اجڑاں دے اجڑ بنا دیتے ہیں۔ گرامی قدر حضرات، اما حلیمہ دا ویڑا بس پہ کستوری دی خوشبو آندی پورے محلے چو، پورے علاقے چ کستوری دی خوشبو آنا شروع ہو گئی۔ اما حلیمہ اینی امیر ہو گئی، اینی امیر کہ ایک دن دروازہ کھڑکیا تے اما فرما دیا کون؟ باروں آباد آئی پینڈ دے نمبردار چودری قبیلے دے سردار آیا۔ اما حلیمہ اپنے آپ چی ہس پئی، خیال آیا لو جی اگے غریب سان تے گوانڈی ملن نہیں سان ہوندے، امیر ہوئیاں تے چودری تے قبیلیاں دے سردار آئے نے۔ اما پردے چو فرما دیا کدھر آئے ہو؟ تے باروں آباد آئی حلیمہ سی مشورہ کر کے آیا تینوں قبیلے دا سردار نہ بنا دئیے۔ آج جڑی سبحان اللہ تساں انہوں بولیے دا مطلب ہوندہ بس کرو، بس وہ نہیں اچھا بولو سبحان اللہ۔
یہ ہون ویلو ایڈی لمبی تقریر کرا کے ہون کہندا ہون او فلانا بھی سناؤ اج میں اما حلیمہ دا تذکرہ چھیڑیا اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک دن سہیلیاں آئیاں کہن لگیاں نی حلیمہ پنڈ جی ایک کوئی پانی دا کھوہ آئے اسی مکیوں جڑے بچے لے کے آئیاں وہ پیشاب کر دینے کپڑے پوتڑے بستر خراب ہو جان دینے اسی ساریاں کٹھیاں ہو کے اس کھویں تے کپڑے دون جانیاں تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا منو کدے لوڑ نہیں پائی ایک کہن لگی کیوں لوڑ نہیں پائی تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بھی عربی ساڑھے بھی عربی اما حلیمہ فرما دیا انہیں کہ تو آڑے بھی مکی میرا بھی مکی تو آڑے بھی عربی میرا بھی عربی پر تو آڑے میرے ورگے نہیں میرا تو آڑیاں ورگا نہیں کہن لگی حلیمہ فرق کیے فرما دیا نے کہ تو آڑے پاک کپڑے پلید کر دے دینے میرا محمد پلیتہ نو بھی پاک کر دے گا میرا محمد پلیتہ نو بھی پاک کر دے دے 3 مہینے دی عمر سی جدو حضور چیزاں نو پکڑ کے ٹر دے سن 6 مہینے دی عمر چ دوڑ دے سن تے 9 مہینے دی عمر چ تیر اندازی کر دے سن اماں نے پوچھا جی اڈیاں بھی کادیاں کالیاں نے آکھے اماں جی پچھلے نبیاں دی عمرہ 1000 سال سانو اللہ نے 63 سال حیات ظاہری دیتی ہے او دے 40 سال نبوت دا اعلان بھی نہیں کرنا 23 سال بچ گئے 23 سالاں دیاں راتاں رب نال گلاں بھی کرنیاں سویرے اٹھ کے دن بچ گئے تے ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے عمر نو فاروق اعظم بھی بنانا ہے عثمان نو غنی بھی کرنا ہے علی نو حیدر قرار بھی بنانا ہے بیزار نو ابو ذر بھی کرنا ہے بلال نو کعبے دیاں چھتاں تے بھی چڑھانا ہے تے ویلا تے تھوڑا جاتے اساں کوئی پگوڑے جی تے نہیں نہ گزار جانا اما حلیمہ فرما دیا 3 مہینے دی عمر تے ویکھیا سرکار ایک زمین تے ایک دیوار نال ہاتھ لگا کے اٹھ رہے آپ فرما دیا نے میں نے خیال آیا کہ در ڈگ نہ جاما دوڑ کے میں پھڑن لگی تے حضور ٹر پہ اس ویلے اما حلیمہ نے اے تے ماں نو پوچھو نا جدو پتر پہلے دن ٹر تے سرکار نو اما نو جا کے گھر اپنے پوچھو نا کہ امی جدو میں ٹریا سا تو آنو کیویں تے چاہ چڑھے سن ماما پھر دسن گیا پترا جدو پتر ٹر دے نے تے ماما طریقیں لکھ کے رکھ دیں دیا نے ماما صدقے دیں دیا ماما اپنی ماں نو فون کر کے دس دیا تے جدو کملی والے ٹورے تے اما حلیمہ پھر اس ویلے چاوانا لوری سنائی عربی دی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف چورا شریف دے بہت عظیم خلفاء چو آپ نے والیا ذرا ہولی قدم اٹھایا کر تے کھیڈ لمیری گود اندر وے تو بار نہ کھیڈن جایا کریں متھا چم کے فرما دیا نے وے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی تے میں بھی منا کے ویکھ لواں وے تو کدے کدے رس جایا کر کوئی نہیں چاہتا کہ میرے نہ رسول رسے ایک کوئی حلیمہ ہے جیڑی کہندی سی تو رس پھر ویکھ میں تینوں کیویں چوم چوم کے مناؤں ہاں میں بھی منا کے ویکھ لواں تو کدے کدے ہی رس جایا کر او حلیمہ دا ایسا سائن سردار نے آکھیا سی حلیمہ نو قدرت نے او لال دیتا حلیمہ دا ٹبر جنہیں پال دیتا ہے گرامی قدر میں نے ہون عمران بڑا سازشی بندہ اس معاملے بچ یہ ہون میں نے پٹھیاں پڑھا رہا ہے تائی عقل بھی والا واقعہ بھی جلدی جلدی سنا دوں انہوں میاں صاحب دی زبان کہتے ہیں پھاس گئی جان شکنجے اندر تے جوں ویلنے بچ گنا رو وکھے اج رو محمد اج رویں تے مننا تے یہ ہون میں نے کہہ رہے جی او بھی سنا دیو تے تواڈی سبحان اللہ تینج دی ہے کہ سنان نو دل تے نہیں ہون پیا کردا اچھا یہ دا مطلب سنا دے میں مطلب یعنی تسا رل کے لگتا عمران اصلاح پہلے کی تھی سی کہ انج کرانگے بھائی ان میرا ارادہ سی کہ بس کریے وقت با کافی ہو گیا لو حضرت دائی قلبی والا واقعہ میں 2 منٹ جو سنا دے بیٹھ سے تے بڑا لمبا ہے مگر میں 2 منٹ مختصر نت کر دے نبی کریم علیہ السلام نو مدینہ شریف دی کدی چک نوجوان ملیا انہا خوبصورت سی کہ علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ جس قبیلے چو گزر دے عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ ویکھ دیا کہ کدو گزرے تے ویکھ لئیے
چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. نبی کریم نے سونا لگا تے رات نو نبی پاک نے دے واسطے سجدے چ دعا کی تھی اللہم ارزق السلامۃ حیات قلبی. عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن لی بنائے انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے ماں. رات نو دعا کی تھی صبح دائی عقل بھی روندے ہی آگے آکے عرض کر دنی یا رسول اللہ میں مدینہ طیبہ دے قریب ایک گاؤں دا چودھریاں سرداراں 700 افراد دے قبیلے دا سرداراں پھلاں دے باغاں دا مالکاں تاجر بھی ہیں تے میں پیغام سننا آیا جڑا اللہ نے دے کے بھیجا خدا دی وحدانیت اپنی ختم رسالت دا اعلان سنایا. داہی عقل بھی روئی جا رہے. حضور فرمایا رونا کیوں ہے؟ کہنے لگا میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ انہیں کہ تے اللہ میں نو معافی نہیں کرنا. حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ رب دا میرا ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا پھر رو رہا. حضور فرمایا ہن کیوں رو دیو؟ داہی عقل بھی عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ یاد اللہ نے او نہیں معاف کرنا. فرمایا او بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ ساڑھے قبیلے چ بچہ پیدا ہوئے تے اسی پال لینے آتے بیٹی پیدا ہوئے تے زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا. میرے کریم رون لگ پہ جبریل آگے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا تسی نہ رو تے نو کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری. معافی مل گئی. داہیہ پھر رو رہے. فرمایا ہون کیوں رونا ہے؟ عرض کی تھی ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا. حضور فرمایا او بھی سنا. عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسے ہندوستان دے علاقے وچ سفر تجارت لی جا رہا سا کئی سال واسطے. اپنی بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے جدو میں دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ رہی ہے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہو دے جے او کو بھائی بہن نو جھڑک مار دے وے نا تے اج بھی پیو تڑپ کے کہندے نے خبردار ہو میری دھی نو کوئی جھڑک نہ مارے تو اڈا کچھ نہیں کھاندی جدو پیو اجے جوندا ہے. تیاں نو ماں نہیں پیواں تے ہوندے نا. عید دن بھی آ جانتے اے بھابیاں تو ڈر دیاں ویراں تو کپڑے بھی نہیں مانگ دیاں. اے اپنے بڑھے باپ تو مانگ دیاں کیونکہ انہاں نو ماں نہیں باپ تے ہوندے نے کہ ویر انکار کر لیندے نے باپ تیاں نو انکار نہیں کر دے. او بیٹے جنہیں اپنا باپ جے ویکھے نہیں انہوں خورے باپ تے کنے کو ماں نو سن تے بول کے کہہ لگی بے آن والیا میں اس گھر دے مالک دی بیٹیاں میں اپنے بابا دی بیٹیاں. عرض کی تھی سونے میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹیاں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہاں. عرض کی تھی کملی والے میں نہ یکھے بچی نے میری لتن جب مار لے آؤ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی آؤ. عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دا یا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والے بچی میرے نال شکل مل دی ایڈی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ. دل کی تا اپنی بیٹی نو سینے نہ لگا لوا خیال آیا لوگاں اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی. عرض کی تھی سونیا میں اپنی بیوی نے اکھے نو تیار کر دفن کرے آواؤ تو میں نو بیٹی دا باپ نہ اکھے. عرض کی تھی سونیا او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی ویدایا میں مرینا اے دی ماں مر جائے گی. عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ. او بیٹی راچ میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں اے بابا میں تینوں واجاں مار دی رہی ہوں. بابا آ گیا ہے جوڑے لے کے نہیں آیا مینوں جوڑے لے دے کھلونے لے کے نہیں آیا مینوں کھلونے لے دے. عرض کی تھی
سونے میں بچی نل بول دئی نہیں کہن لگی بابا آجا نان کے چلنے عرض کی تھی سونے میں بول دئی نہیں جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے میں قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے مینوں پانی پلا دیئے کہندی بابا چھویں آجا بابا بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے او لوگوں اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے پتر کدے باپ دے سینے نہیں لگدے اج بھی دھیے دوڑ کے پیواں نوں جفے مار لیندی آن اج بھی ادھی رات ویلے باپ گھرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیے پیواں دیاں راواں اڑیک دیاں عرض کی کمنی والے آ بچی قریب ہی مانو قبر دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی میں مٹی پاندا رہنے نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راما اڑیک دی رہی وے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی وے بابا مرینا میں جوڑے نہیں مانگدی کھلونے نہیں مانگدی وے بابا مرینا میں تیری صورت چھپ کے بیک زندگی گزار لاواں عرض کی تھی سونیا میں مٹی پاندا رہے آؤ او بابا بابا کر دی رہی میریاں راتاں دی نیند مک گئی آؤ سونیا میرے راتاں دے دناں دا چین مک گیا اج بھی رات نو لیٹن آؤ دیکھنا چھوڑیاں بابا بابا دیاں وازنے ہوندیاں نے عرض کی تھی سونیا بچی نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جا تر جاندی وار دس جا میرا قصور کی ہے عرض کی تھی سونیا مٹی پاؤندا رہے آؤ بچی نے آؤ سامان والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نوں پیدا کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں کی آؤ سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نوں سینے نال لاؤنا ہے کہن لگی وے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دبنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک تھرونا ترے ہو گئی صحابہ داڑا مار کے رو رہے کسی نے کہا دایا چپ کر جا کیوں پہ نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں دی کام کر دی ٹر گئی دوسری باری گل سنائی فرما ایک باری پھر سنو گل سن کے میرے آقا فرما سنو جڑے دھیاں نال پیار نہیں کر دے سرکار نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث چ فرما 3 بیٹیاں شارحین فرماتے نے میرے نبی نے فرمایا جنہوں رب 2 بیٹیاں یا بہنہ دے یعنی جدے تے بیٹیاں تے بہنہ دی ذمہ داری آ جائے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پالے قیامت نو جنت وچ محمد اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں پر گئے کاسے خالی حضور آئے تے بعد قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے بہنہ تے بیٹیاں جنت دی راہ داری تے ٹکٹاں بن گئیاں اے حضور دے میلاد دا صدقہ ہے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعائے اللہ انہاں بیڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شاہ آباد رکھے جڑے دوست احباب نے بھائی مران تے انہاں دی ساری ٹیم تے انتظامیہ نے پورے گاؤں والے نے اس محفل دا انعقاد کیتا رب تعالیٰ سارے دے گھر چ اپنی خصوصی رحمتاں دے نزول فرمائے اس میلاد شریف دیاں برکاتاں اللہ پورا سال اور ہمیشہ اس بستی تے ہمیشہ نازل فرمائے بزرگان اللہ سے تو تندرستی والی زندگی تے ایمان دی سلامتی رکھے آمین وآخر دعوایا الحمدللہ رب العالمین